کوئی مثل نہیں جیتے رہیے ڈھولن دی کوئی مثل نہیں میرے ڈھولن چپ کر میرے علی تے جانیوں بولن دی چپ کر میرے علی تے جانیوں بولن دی اساں اشکانو پینا ہے اساں اشکانو پینا ہے پیارا سانو جند نالو تواڈا شہر مدینہ ہے تواڈا شہر مدینہ ہے پیارا سانو جند نالو تواڈا شہر مدینہ ہے تواڈا شہر مدینہ ہے ساڈے گھر کدی آ جاؤ ساڈے گھر کدی آ جاؤ آقا جی ساڈے گھر کدی آ جاؤ نین ترس گئے نے سانو دید کرا جاؤ سانو دید کرا جاؤ آقا جی سانو دید کرا جاؤ گل نور دی مالا میرے یارو گل نور دی مالا جی دے اسی منگے دے یا سونا کملی والا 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 تواڈی زلفاں دی چھاں ہووے ہاں تواڈی زلفاں دی چھاں ہووے تواڈی زلفاں دی چھاں ہووے جی تواڈی زلفاں دی چھاں ہووے تواڈی زلفاں دی چھاں ہووے
تواڈی جان نکلے تواڈا لباں تے نہ ہوئے تواڈا لباں تے نہ ہوئے مائیے دا آخری شعر جی کل نور دی گانی گل نور دی گانی میرے یارو گل نور دی گانی سونے تو وار دئیے جند مجھ بھی تے جانی جند مجھ بھی تے جانی سونے تو وار دئیے جند مجھ بھی تے جانی جند مجھ بھی جانی تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد مولا علی تو بار دئیے جند مجھ بھی تے جانی جند مجھ بھی تے جانی آج اس محفل چو اللہ دے دلدار دی خوشبو آتی ہے آج اس محفل چو اللہ دے دلدار دی خوشبو آتی ہے سرکار نے آنا استایو سرکار نے آنا استایو سرکار دی خوشبو آندی ہے سرکار دی خوشبو آتی ہے اج اس محفل چو اللہ دے دلدار دی خوشبو آندی ہے قرآن شریف نو تائیوں تے اسی پڑھنے یا اسی چمنے یا قرآن شریف نو تائیوں تے اسی پڑھنے یا اسی چمنے کیونکہ قرآن چو عملی والے دے قرآن چو کملی والے دے قرآن چو کملی والے دے کردار دی خوشبو آندی ہے کردار دی خوشبو آتی ہے اج اس محفل چو اللہ دے دلدار دی خوشبو آتی ہے اج اس محفل چو اللہ دے دلدار دی خوشبو آتی ہے دلدار دی خوشبو آتی ہے پامیں بابا پامیں دادا پامیں روزہ ہوئے پامیں روزہ ہوئے میرے بابا
دا پاویں روزہ ہووے میرے خواجہ دا پاویں روزہ ہووے میرے داتا دا سانو ہر دربار چو آقا دے سانو ہر دربار چو آقا دے دلدار دی خوشبو آندی دلدار دی خوشبو آندی اج اس محفل چو اللہ دے دلدار دی خوشبو آندی اج اس محفل چو اللہ دے دلدار دی خوشبو آندی آخری شیر اور میری آخری دا بھی آخری شیر اللہ تعالیٰ تو انہوں ساریاں تو سلامت رکھے اللہ تعالیٰ تو اڈے ساریاں دی خیر کرے ماشاءاللہ تو اڈیاں محبتانوں تو اڈیاں خلوص بریاں چاہتانوں اللہ پاک قائم تے دائم رکھے دی میری آخری دا آخری شیر سنو بڑا سونا شیر سی حضور دی آل پاک دا کربل دا لکھیا ہویا تے ذہن چو نکل گیا انشاءاللہ زندگی رہی تو پھر صحیح بس یہی سمجھ لو کہ میری حاضری اللہ تعالیٰ قبول فرماوے جی تے بس ٹھیک ہو گیا ہاں اج اس محفل چو اللہ دے دلدار دی خوشبو آندی تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد ایک ہاتھ کھڑا کر کے سارے تاجدار ختم نبوت زندہ باد لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ بہت شکریہ جناب بڑی نوازش مہربانی